گزارش جڑے نے مضمون ذاکری دے یہ ترتیب اے بسم اللہ تو شروع ہو کے نا مضمون اتے اتے جانا ہے، لیکن جناب عباس دا مضمون اے شروع ہی عرشاں تو ہوتا ہے۔ ایدی آواز ٹھیک کری پتر، اے دو آوازاں نہ ہو، آواز اچھی ہوئے لیکن اکو ہی ہوئے۔ مثلا قرآن شروع ہوتا ہے بسم اللہ تو تے پھر اگے کے جاندہ والناس تک، کلاس شروع ہوتی ہے پہلی تو اگے کے جاندی ہے، پھر پڑھی جاؤ جنہ مرضی قبر تے پڑھتے ہی رہے۔ یہ مضمون ایسا ہے جڑے مجلس ذکر بیٹھے نے انہاں واسطے ذرا مزید سہولت ہو جائے۔ سرکار عباس دے مضمون دی تمہید دا نام بطول ہے۔ شاباش شاباش، اچھا سنیا۔ یہ بسم اللہ جناب زہرات، پھر میں دوران لگے جو بڑی ساری گل میں ایکو باری کیتی، کیونکہ میں گل دے دوالے چکر نہیں دینا، نہ ہی میں کدی مومنہ نو تانگ کیتا۔ جڑی گل جوڑ بنا کے سما نیا چاہ کے ذکر 15 منٹاں بعد کردہ میں وہ پہلے منٹ جی کر بھئی بسم اللہ تو شروع ہوندہ پہلو تمہید ہوندی تے پھر نتیجہ ہوندہ، نتیجہ پیک ہوندی مضمون دی، ہر پڑھائی دی پیک تے نتیجہ ہوندہ۔ سرکار عباس دی انتہا کوئی تاں واسطے نہیں بیان کر سکتا، غازی دے مضمون دی ابتدا دا نا زہرا ہے۔ ٹھیک ہے، میں گھنٹے سوا دا مضمون اکو واری پڑھ چھڑی، جدی گل شروع ہی جناب بطول تو ہوندی ہے او دی مکے دی کتھے، مکن والی ہے ہی نہیں، کیونکہ جدی تمہید جناب بطول ہے او دا انجام سوائے توحید دے اور کوئی نہیں۔ نہ کسے مکوانے آڑے ہو اللہ دی حد ڈٹھی ہے، نہ کسے نو عباس دی حد لبے نہیں۔ ذرا خوبصورتی واسطے میں تفصیلاً 2-3 جملے پڑھنا، 15 منٹ میں فضائل پڑھا تھا، 12-15 منٹ انشاءاللہ ذکر مسائل۔ چونکہ مجلس پاک ہے ہی غازی پاک دی اماں دے نا ہے تے انہاں دی شہادت دی، میں اپنی زندگی میں بی بی پاک دی شہادت نہیں پڑھی، کیونکہ انہوں ملوانے وفات لکھ دے، حالانکہ وہ جھوٹ بول دے۔ علمی ایکسیڈنٹ پتہ کی میں ہوندا، جڑے تیز ملک نے نا انہوں دی کاراں بھی تیز نے، انہوں دے روڈ بھی چنگے نے، انہوں دا کٹھے 18 ایکسیڈنٹ ہو جاندے، کیونکہ میٹر وہ 200 تے کٹ دے، ساڈی فل سپیڈ 120، انہوں دی 200 تے کاراں چل دی ہیں، منہ نہ منہ جڑے ہوندے نے، پہلی گڈی لگدی پچھلیاں وچ لگدی ہی جاندی، 18-20 لگ جاندی۔ وہ 18 ایکسیڈنٹ نہیں ہوندے، ایکسیڈنٹ ایک ہی ہوندہ ہے، 18 متاثر ہو جاندے۔ علمی ایکسیڈنٹ بھی ذکر صاحب انجی ہوندہ ہے بھی ایک مولوی تھڑکدا ہے تے پچھو وچ وجدے، حالانکہ بی بی پاک دی وفات نہیں، وفات مومن دی بھی نہیں ہوندی، کیونکہ گلاں پوچھنیاں ہون تے مولویاں کو نہیں پوچھیاں جا سکدیاں، کیونکہ رولا ہی سارا مولویاں ویچے۔ یہ کام ایم پی ایم این اے دا بھی نہیں، کیونکہ مذہب دی گل ہے، انہاں دیکھنا ووٹ دی گل کرو، مسئلے دی نہ کرو، یہ گل وکیل صاحب والی بھی نہیں تے مولویاں والی تاں نہیں بھی مولویاں کو نہیں تے رولا لے کے گئے ہیں، ہونے نہ کو پوچھن کی ہونا، گل رسول والی جنہیں دین دسیا او دے کول گل بندہ پوچھ لے۔
یا رسول اللہ مولوی دی آندے نے غازی دی اماں فوت ہوئی تسی کی فرماندے ہو؟ جناب فرماندے نے ماتا اللہ حب آل محمد ماتا شہیدہ جد دل ساڈی حب ہوئے وہ نہیں مردا غازی دی اماں کیوں سبحان اللہ کیا بات یار کیا بات تہاڈا ہاتھ تاں ہوئے تے پاویں نہ ہوئے میں یہ بکڑی چ باہر نہیں کڈوں پڑھنا ہی میں کہڑا کوئی تاڑیاں مار کے پڑھنا بغیر حب علی مدعا نہیں ملتا سچی گل بغیر حب علی مدعا نہیں ملتا عبادتوں کا بھی ہرگز صلہ نہیں ملتا خدا کے بندے سنو غور سے خدا کی قسم جسے علی نہیں ملتے خدا نہیں بے شک نعرہ حیدری یار پتر آواز کٹائی آ تھوڑی جی بدائے نا آواز تاکہ میں میک دے نیڑے نہ پاوے میرا گلا خشک ہو جائے اس طرح میں اگر آواز کھچے تو مہربانی اور میں محسوس کرنا پہ بڑا لیٹ ہوئے نے میک 10 بجے چلنا چاہیے صحیح یہ جڑے سنگیت والے بڑے پیسے لیندے والا وہ کدے لیندے سپیکر تواڈے جے ہی نہیں انہاں کو انہاں دی سیٹنگ تے ٹائم نہیں ہو 1 منٹ بھی بانی دا ضائع کر تے نہ کدی ذکر انہوں نے آخیا ہوں اچا کر دے ہوں تھلے کر انہوں نے آپ نہیں پتا انہوں دے آپریٹر مہنگے نہیں اے پتر تھوڑے دے منہ پرا کری ہوں چلا جنہ دے لی اچا کر اچھا گزارش ہے کہ یہ مضمون بڑا ہی پیارا ہے سرکار عباس حضور دا ایک باری جناب سیدہ دی رات تے صلوات پڑھو میں سین دی سچائی پڑھا حضرت عباس بی بی پاک دی بشارت نو آدھے جی سین پاک نے بشارت دیتی وہ عباس ساری دنیا دے نا رکھیندے نے جم پاؤن تو بعد بسم اللہ بابا جی ساڈے بالا دے نا رکھیندے نے جم پاؤن تو بعد تے یا پھر اٹے سٹے دے ہوندے نے بندے آندے نے بھی بیٹا ہویا تے آ نا رکھاں دے اے نہیں پتہ ہوندا بیٹی ہوے دی یا بیٹا مگر غازی پاک دا نام آمد تو پہلوں رکھیا گیا تے اس گمان نال نہیں بھی جے بیٹا ہویا تا عباس ہے بطول ایڈی سچی انہیں غازی آکھیا تے غازی آیا کیا بات ہے کیا بات کیا بات اور ویکھو نا سچے بندے جڑے بابا جی وہ ساڈے نزدیک ہور نے پاکاں دے نزدیک ہور ہے گل اسی بیٹھے ہیں تو ذاکر صاحب آتے ہیں اسی آنے بھی یہ بڑا چنگا ذاکر ہے بڑا ہی سچا کول ایک بانی بیٹھا آتا جھوٹا ہی زمانے دا 3 سال بھی نہیں آیا جہد سچ بولتا وہ آتا ہے سچا جہد جھوٹ بولتا وہ آتا ہے جھوٹا لیکن جناب بطول ایسی سچی ہے اتنے جھوٹ دا گمان کرنے والا کافر ہو جائے جیو پہ کیا بات ہے کیونکہ تفصیل دی لوڑ نہیں سیاح مجمع ہے تسی جان دے ہو بھی جناب سیدہ دی صداقت تے تو ادھیاں مورا نے تے ویکھو نا اسی قصیدے پڑھنے ہاں وڈیاں شاناں والیاں دے قصیدے ہوندے ہی وڈیاں شاناں والے جدھر ذاکر صاحب قصیدہ پڑھے ہو دی تے بڑی شان ہے تے جڑی بی بی دے قصیدے اللہ پڑھے ہو دی کڈی شان اللہ قرآن قصیدے پڑھے جناب بطول دی صداقت دے پاکیزگی دے شانہ دے بانگ نو ہن میں نہیں اڈیکھنا کیونکہ بانگ مستحب ہے تے ذکر اہل بیت واجب ہے او بانگ اے نماز ہے جے روڑا نہ پیا تے پھر میں پڑھ دینا روڑا پیا پھر ذرا چپ کر لواں دے اوہی گل ذرا اگے چلے جس میں پیغمبر سچیاں نو لے جانا سی نا مبالے وچ تے جناب بطول نو فرمایا نے تیاری کرو مولا علی نو حکم دیتا تیاری کرو مبالے جانا
تے صحابہ اکرام نے بھی حضور دسیا ہوئے یہ نہیں بحث بحث مننے قرآن پڑھیا تو نہیں انہوں نے سمجھ آئی منتے نہیں پہ ہوں میں سچیاں انہوں دے مقابلے تے لے جانا وہ جڑے جڑے اپنے آپ سچے سمجھتے سن وہ ذہنی طور تے تیار ہو گئے تے باقی جناب سلیمان آن کے حضور کو پوچھیا مسلمانوں کی حد ہو گئی آدھے بھی شیعہ صحابہ نو نہیں منتے سانو جی میں پتہ صحابہ نو مننے دا تینوں خبر ہی نہیں سلیمان صحابی یہ سائنسدان تے نہیں نا سلیمان صحابی ہے پہلوان تے نہیں تے سلیمان دی شان جس میں مننے ہیں تے دوجیاں صحابیاں اسی کیوں نہیں مندے سے سارے انہوں مننے ہیں جنی جنی شان کسی دی ہے لیکن سلیمان دا درجہ صحابیاں تو بہت بلند ہے پتہ نہیں 10ویں درجے اتے فائد نے سرکار وہ تشریف لے آئے قدم بوسی کی تھی نبی پاک دی عرض کر دیں سرکار مبالے میں کنے جانا ہے سرکار آکھیا سچیاں جانا قربان جاواں سلیمان تیری عظمت دے پیغمبر نہ نہیں دسے حضور آکھیا سچیاں جانا سلیمان نو پتہ لگ گیا کنے کنے جانا ہے کنے کنے نہیں جانا ایدی آواز کھول پتر سپیکر بڑا خراب کر لی ہوں جی ٹھیک چلن لگا پھر تو یہ کٹانا رہے میں تین آخیا بھی ٹین ٹی بند کر سیٹ اچھا تین چلان دی جانچ نہیں آتی پی جتوں یہ ساہ بند کیتے بریک کیتے آواز اتوں کھول اس بٹن تو کھول یا 2 آوازاں نہ سپیکر میرے چنگے نہ لائے میری باری صحیح کر پچھلے صحیح پڑھتے رہن میں ہوں تیری امداد کرنا میں بولدا رہا دا تو ٹھیک کرتا رہیں اچھا اجے بھی 2 آوازاں وہ پتہ ہی بٹن کتنے وے یہ پتر نشانی لا تو اگوں بھی چلانا ہے ساؤنڈ اور حرکت نہ ہوئے میرا ذہن پٹی نہ جائے 2-3 گلاں ہو جائیں جناب سلیمان آکھیا سرکار بندے تو اور بڑے تیار ہوئے نے پھر روکی انہوں نے جناب فرمایا یہ نہیں روکنا جانچ لا کے نا کوئی طریقہ لا کے تے تاں روکنا ہے مولا کی آکھاں فرمایا اعلان کریا پیغمبر پہ اندر جنہیں جانا اپنی مرضی نال وہ بے شک لگا جاوے میں گل سچیاں دی کیتی پیچھے نے آنے جس کدی جھوٹ نہ بولیا ہوئے تساں چنگا سنیا میتھوں نہیں چنگا پڑھی ہوا میں بٹا کے جملہ آکھوں ملک خرائط علی مرحوم دا وڈے ذاکر دا میں انہوں دے پیچھے بیٹھا سا علی پور سیدہ پڑھ دے سن پہ میں انہوں نے سنیا جناب جس میں اعلان کروایا تے بندے کوئی دروازے تے آ کے انہوں نے آکھا بادشاہ جی نہیں سی لے جانا تے تسی آندے وے نہیں جانا اعلان کرا کے ساڈی تے بڑی اٹھنگ ہو گئی جاؤ تے اسی نہیں مگر تسی سانو کیوں نہیں لے جاندے سرکار فرمایا میں جا کے جھوٹیا تے بد دعا کرنی ہے ایو جے میں نال نہیں کھڑنے بد دعا میں کراں تے قبول والا کیوں نہ ہوئے اللہ تہاڈا نہیں اللہ میرا تے میں اللہ داں تے انج دیاں نو میں نہیں جے کھڑنا میں بد دعا کراں ادھے انہاں دے پیچھوں مر جان تے ادھے میرے پیچھوں بھی مر جان میں انہوں نے کھڑنا ہے جڑے سچے نے پھر سرکار لے گیا آواز جتھے دی کٹی آ اتوں کھول پتر اجے بھی کام اوتھے ہی بٹن یاد کر جڑا ہے کیونکہ جیسے سپیک میرا ساہ چھکتا ہے نا اس میں محسوس کرنا بھی صحیح ہے جے نہیں میں تینوں آخری موقع دین لگے دی بعد میں تین نہیں آکھنا جی ہونی تو صحیح نہیں کرنا پھر تیرے تو ہونا نہیں پھر یہ جانچ باقاعدہ سکھی کر جا اچھا وہ پھر مولا علی بھی تیار ہو گئے جناب سیدہ بھی تیار ہو گئے 2 بیٹے چاہیے آن تے بیٹے جناب دے پردہ فرما گئے آن ساری رات انتظار کرتے رہے تو میرا اللہ کسی اجرے چو آواز آوے بھئی اے بیٹا تو میں لے کے سویرے چلا دی اللہ فرمایا یہ تو نہیں دینے تیری بیویاں چوں ایک ماں بھی اس قابل نہیں جڑی پتر سمیت جاوے تے جیندی واپس آوے بیٹے لینے تو علی دے بوئے تے چال تے میرا اللہ دیتے تھے بھی سکنا ہے فرمایا تیری امت دا بھی تے روڑا کڈنا ہی ہے جے تو اتوں جا کے نہ منگے دا تے علی کو منگنا تیری امت بدت پہ سمجھے دی سمجھا بھی اگوں نصیب لینے نے تو علی کو مانگ جے علی تینوں نہ دیتے تے امتی پاویں نہ منگن تے جے علی تینوں دے دے تے پھر جڑا نہیں منگدا وہ آپے بد نصیب ہے تو تے دین والا ہے ہی تو تے دسنا پیا
رکھنا. اور ٹوپی والے بہت ہلے اینو باہ پاڑ کے تمہیں بہت ہلے ایڈی سیٹنگ کر دو شامہ تائیں بہ جاؤ. اے درمیان مسجد ہے, اے نبی دا گھر ہے, اے علی دا گھر. ایتھے نبی دا گھر ہے, اے مسجد ہے, اے علی دا گھر ہے. یہ جڑا اللہ کو پتر منگنے نے اینو اللہ نہیں جاندا, نبی نہیں جاندا. ایتھوں محمد اللہ دا گھر چھڈ کے علی دے بوئے تے گئے. اللہ دا گھر اتھوں نیڑے, اتھوں چھڈ کے علی دے بوئے تے کیوں گئے نے؟ دو گلاں نے, یا تے دسنا چاہندے نے اللہ تے علی دا گھر اکو ہے, تے یا پھر یہ دسنا چاہندے نے بھی علی دے بوئے تے جا کے مانگ لئیے تے اللہ رینج نہیں ہوندا. پھر پیغمبر جا کے دستک دیتی, یا نبی پاک جا کے دستک دیتی, قرآن گواہ ہے, پیغمبر پتر منگے نہیں. یہ نہیں آکھے یا علی بیٹھے دیو, پیغمبر دستک دیتی, علی دروازہ کھولیا, پتران دے ہاتھ نے پہ دو دروازے سے باہر کٹ دے کھلاؤ مولا. سرکار مسکرائے, فرمایا آیا میں پتر منگنی, میں منگے نہیں تے نا کہ میں پتہ میں پتر لین آیا. علی قدمہ تے ہاتھ لا کے دے جن نے تانوں کلیا اس کمی میرے حل بھی کلیا ہے. شاباش. سارے راضی بیٹھے, پڑھا دو جملے. میرے میں پڑھے خراب کیتا ہے جی تو فرق رہ گیا یہ نالے تو ادھار رکھ لو. وہ میں کوشش کروں تو مجلس مکمل پڑھی جاوے جی 5 منٹ فضائل دے رہن. پھر نبی پاک نے شہزادیاں نو لیا نال, اور جملہ سارے مجمع والا نہیں, ڈھیر سیانے والے بچیاں نو سمجھ نہیں آنی کیونکہ بچہ دے ذہن تے وڈی گل. جویں قرآن دی آیت نازل ہوئی نا اسی شان نال محمد چل پائے. قرآن وچ بابا جی ابنا و ابناکم لکھیا ہے, رسول بیٹے نو اگے رکھ لیا چھوڑی وچ. سرکار حسن نو انگلی نال لایا, حسین چھوڑی وچ. جھوٹے تے رب رسول دی لعنت. میں جھوٹ بولاں تے میں لانتی ہاں, جڑا نہ منے پھر وہ لانتی. پھر نسانا و نساکم قرآن چاہیا اسی طرح بیٹی نو پیچھے رکھیا. انفسنا و انفسکم آخر تے آیا نفس رسول علی نو پیچھے رکھیا ہے. آخر جویں قرآن نازل ہویا انجے ہی اہل بیت ٹرے. جہے لوکی گمراہی تو نہیں بچدے بابا جی پے ہون بھی, وہ قرآن دی تھیوری نو چھڑ گئے نے, کیونکہ قرآن تو شروع نہیں ہویا, قرآن محمد تو شروع ہویا ہے. تے پیغمبر دس گئے نے میں قرآن اور اہل بیت چھڑ کے چلے ہیں. جڑے گمراہ ہوندے نے یا وہ قرآن نو چھڑ کے ہوئے نے یا اہل بیت نو چھڑ کے ہوئے. قرآن نو چھڑ کے جڑے گمراہ ہوئے نے انہاں دا بھی سانو پتہ ہے, جڑے اہل بیت نو چھڑ کے گمراہ ہوئے نے وہ تے ساڈے وچ ہی پاؤندے پھردے نے. خیر اگے چلے, شہزادے نو لے کے پاک نبی, پیچھے شہزادی پاک نے, پیچھے مولا علی. اور پوری توجہ چاہنا, یہ اس طرح چل رہے ہیں. اے قدم نبی پاک نے پیچھے پاک شہن آئے, جیسے قدم چکیا تو سرکار رکھے بیٹا اتھے رکھو قدم جتھے میرا قدم ہے, میرے قدم دے نشان دے اتھے قدم آوے. تسی جتنی توجہ کرو دے میں اتنا جملہ سونا آکھا. پیچھے مولا علی آئے, دور رہو گاڑی آنے یا دور رہو, پیچھے مولا علی آئے. پھر ویکھنا اے قدم پاک نبی دا, اتنے جناب زہرا دا, پیچھے مولا علی آئے, قدم چکیا, فرمایا یا علی چکیا, مرضی نالی رکھی میری مرضی. مولا کتنے رکھا, فرمایا جتھے بطول دا قدم ہے اتنے رکھ. ان کھان والا بندہ ہوئے, کچھ بھی عقل رکھدا تے ایک صفر دا بھی فرق نہ رہے دا, میری گل پوری سمجھے. اے تھلے پاک نبی دے قدم دا نشان ہے,
اتنے جناب بطول دے قدم دا نشان ہے، اتنے مولا علی دے قدم دا نشان ہے، یعنی دو پردے دے درمیان سین دے قدم دا نشان۔ تھلیوں پاک نبی پردہ بنایا، اتوں مولا علی پردہ بنایا۔ سمجھ آوے تو بولنا، جنہوں نہ سمجھ آوے ذرا چپ رہے۔ جن نے تھلیوں پردہ بنایا انہیں تا تو سرا تک پردہ بنایا، جن نے اتے بنایا انہیں عرش اولا تک پردہ بنایا۔ اسی بات یار کیا بات ہے تمہیں، کیا بات ہے۔ اے والا سپیکر کیوں خراب ہے؟ تیرا بٹن نہیں پہلے بتا جتھے دی آواز کھلتی ہے نہیں تو کدیں ساؤنڈ لانا میں ساری دیہڑی وہی واسطے لانا محمد انوال یہ اس وقت تیرے ساؤنڈ دی آواز انج آتی پی جی میں ٹریکٹر تیرے سپیکر ہی لگی ہوئی ہوتی۔ یہ ایڈا اچھا سیٹ ہے، یہ اوریجنل آواز رکھ کر دی دے سکتا۔ یہ تو ساگ کٹیا اتوں کھول، اتنے نہیں پتر وہ بٹنا ارلیا ویچی سنگیت والے تو اتوں ہی کھول دیں۔ اچھا چلو ٹھیک گل ہو گئی، کوئی گل نہیں، مشین ہے جی ہولی ہولی کاریگر آپ ہو جائے گا۔ وہ سرکار جا بات ہوں لمبی نہ ہو، 5 منٹ نے بقایا فضا دی۔ جیسے سرکار پہنچے تو عیسائیاں مبالہ نہیں کیتا۔ بڑا پادری آندا ہے شمعون نو بھئی اعلان کر جننے پیسے ہیں وہ بھی لے آؤ، جتنے زیور ہیں سونا ہے وہ بھی دیو، تو نالے معافی منگیے نالے حضور نو پیش کریے بھئی وہ اپنی بیٹی نو یہ یقین نظرانہ دیں ساڑی طرفوں۔ وہ نالے سونا اکٹھا کردہ تو نالے روندہ۔ عیسائیاں آکھیا روندہ کیوں؟ بھئی تو معافی مانگ تیا اتنی دولت کیوں دینا؟ اس نے کہا دولت میں محمد واسطے نہیں دے رہا، دولت میں دے رہا محمد دی بیٹی واسطے۔ تو انہوں نے کہا انی وڈی دولت دین دی کیڑی لوڑ ہے، دشمن دی تھی ہے نا۔ اس نے کہا پامیں دشمن دی بھی یہ تھی تے ہے نا۔ اجے بچیاں سمجھ نہیں آئی میں کی پڑھیا، میں پھر درانا جا۔ وہ آدھا ہے تھی کدی دشمن دی بھی بوئے تھے آ جاوے خالی نہیں ٹوری دا۔ اس دولت پیش کیتی تے اس نے کہا معافی بھی دیو تے اے تہاڈی شہزادی واسطے اخیر نظرانہ جویں تہاڈی شان ہے اتنا نہیں، کدی وطن ہوندا گھر ویچ کے بھی لیان کے تیرے قدماں 'چ رکھی دے تے مہربانی کر اینوں نہ کھلوا میدان جنوں کھلواؤن دا بل نہیں۔ شاباش تسی پہنچے۔ وڈی ذاکری واسطے لمیاں مضموناں دی لوڑ نہیں ہوندی، وڈا ذاکر وہ ہوندا ہے جیڑا پاکاں دی وڈیائی دی گل مومناں دے اگے رکھ دے۔ جی کر اجی ایک جگہ خالی رہ گئی، وہ دے واسطے میں ایک جملہ ہو رہا۔ عیسائیاں آکھیا دولت بھی دیتی ہے معافی بھی منگی ہے تے تو ٹائم مار مار کے روندہ پھرنا ایڈا تو ڈریا ہے کوئی محمد فوجاں لے آئے منہ تے پٹ کے آدھا ہے جگ دیاں فوجاں لے آدھا شاللہ دی نہ لے آئے۔ جدا کھلون چڑھتا ہے عیسائیاں چنگا نہ ہی نہ لگا، وہ 4 گھنٹے مسلمانہ دے دربار کھلوتی رہے۔ شلا ہے قبول ہو گئی، اس غم دے سوا کوئی غم نہ دیکھے۔ جتنے خلوص نال حسن شاہ پوری پائی
میں اس بستی واسطے اج دعا مانگ کے پہ جانا انشاءاللہ مکو آنا آزاداری دا مرکز ہو سی کیونکہ خلوص ہی چیز ہے جہدے نال جیوں جو پندے جائیے تیوں تیوں پاک بدائی جاندے ناڑے بستی خوش نصیب ہے جتھے مولا دے ذاکر پیدا ہوگا ذاکر خود ذاکری دی قدر نہیں کر رہے ورنہ ذاکری بہت بڑا عہدہ ہے میں ایڈی شان عظمت کسی دی ڈٹھی نہیں جڈی حسین دے نوکران دی باہر چلو ذاکری دا اپنا مسئلہ وہ جانن پاک جانن میں تو یہ دسنا چاہنا بھی ذاکر جس بستی وچ ہوئے وہ خوش نصیب جس بستی وچ امام حسین دا ذل جناح ہوئے وہ بڑی شان والی ہے ذاکر تے پھر پڑھدا بھی پھر بی بی پاک نے 4 گھنٹے بعد پوچھا کسے نہیں تو کون ہے کیوں آئی ہے کدی کوئی بی بی پاک نے خود دسیا میں تھوڑے نبی دی تھی ہیں جڑا کرسی تے بیٹھا ہے تخت تے بہن والا دا کیوں آئی ہے فرمایا میں اپنا حق لین آئی ہوں جڑا نال بیٹھیا سی وہ آندا نبیاں دی ورثہ کوئی نہیں جڑا نال بیٹھیا سی وہ سکیا کوئی پیو دا لکھیا آئی ایدو ویکھیا آج نہ پردے وچوں کم دے ہاتھ نال بابے دی تحریر کڈ کے تے سین کنیز نو دتی تے فرمایا اینو دے او دے ہاتھ وچ آئی تے اونوں شرم ہی نہیں آئی بھی یہ نبی دا لکھیا آیا او پڑھن لگ پیا تے پئی ویندی اے تے پیو دے لکھے دے پرزے پرزے پہ ہوندے اجے بھی تھانوں سمجھ نہیں آئی میں ٹھیک پڑھیا ہن تسی نہیں سمجھ سکے یہ سند دے ٹکڑے نہیں ہوئے یہ زہرا دے جگر دے ٹکڑے ہوندے اور پھر اس گستاخی والے لہجے وچ او سند دے پرزے نے سٹے پاک سین بہ گئی پیو دی سند دے پرزے چنن لگ پے جڑا بندہ ہن تائیں نہیں رویا وہ میرے لو ویکھے تے پل ہے چھوٹا سن آئے اتھوں حسین دوڑے تے بہ کے نا تے سند دے پرزے چنن لگے ماں نو مدد پہ کرتے نے ٹکڑے چنان لگے میری سین فرمایا اے ٹکڑے میں آپے چون لا دی تو کھلو کہ میں چن دی رانی ہاں تو گھندا رہا یہ جتنے ٹکڑے میں چاہے تو اتنے جنازے چاہے چند مومن رہ گئے جڑے نہیں رو سکے سین پاک بیٹھے تے ٹکڑے چنن لگے اس میں سر دے وال کالے آن جس میں آخری ٹکڑا چاہ کے اٹھئیے سارے وال سفید ہوئے شالا بہنا دے پردے ہونا ہاتھ نہیں جوڑنا تسی آکھو دے میں لکھ واری پڑھا دا نوکری ہوں شالا تسی بس دے رہو کیڑا سونا رو پڑے ہو جڑے محمد دے تین روندے ہو اللہ تھوڑی یہ جائیاں دے پردے سلامت رکھے سمجھ نہیں آئی مسلمان تی گواڑیاں دی بھی ہو تو ادب کری دا نبی دی تھی دا نہیں کرنا چاہیے میں سرکار عباس تو گل شروع جناب عمر بنین دی وجہ تو کی تھی صاحب دیتے تھے اخیر ہو گئی جیسے سین آ گئی دربار چو خالی کہ دی ہوتے وہ صاحب کی ہوتا بسم اللہ بسم اللہ قبلہ اجازت ہے ذکر وصائب پڑھنا پیا سرکار عباس حضور دی اما دی شان اچ مجلس شروع کی تھی جی تمہید جناب بطول تو اتھوں ہی میں شروع کی قبلہ صاحب آگے میں اور دیر نہیں کرنی جلدی پڑھا پھر شہزادی پاک دا جڑا وقت گزریا آیا دن دکھاں دا گزریا جڑا دن چڑھیا وہ نویں دکھ لے کے آ امام بارگاہ مولا علی بنایا شہروں باہر
تے چوکھا کوئی نہیں رونی محمد دی تھی امام بارگاہ مسلمانہ آگلا چھڑی کار روے تے آکھن وین نہ کرے جگلاں چ روے تے رون چنگا نہ لگا یقین کریا جی آئے بابے زوار شاہ روپیہ نے میں دیوانی کیس آئی جائیداد دا مقدمہ یہ 100 سال بھی دیوانی کیس چل دے تے سید نے روپیہ نے حق نامی دین دے کوئی تاریخ لمبی دے چھڑ دے زینب دی اماں کچھو خرچے زندہ رہنا عزادارو پھر شہزادی پاک تے دروازے تے اچھا اچھا بول لیں جتھے محمد اچھا نہ بول دے اتھے صحابی اچھا بول دے رہے پھر انہاں ہور کی کیتا ہوں اتنی گلاں میں پڑھ نہیں سکتا نہ میں سزا کراں میں ایسی جگہ تو پڑھا جتھے مومنہ دا دل دکھ جائے انہاں کو کام انج دا کیتا ہے زینب دی ماں دے ہاتھ پاسے تے رج گئے دو روایتاں نے ایک 71 دن دی ایک 90 دن دی بھئی انہا چیر بابے دے بعد سین پاک زندہ رہے یہ جنہی حیات طیبہ گزری انہا سین پاک نے وہ دیچ بڑیاں گلاں نے وہ دیچ ایک جملہ سین دا قرآن دی آئے تھے لیکن جڑی پیک تے گل ہوئی ہے وہ یہ کہ شہزادیاں نے فرمایا نے جاؤ نانے کو دعا منگو اماں بیمار ہے تے مولا علی سرکار نے برا کے تے عرض کر دینے بھی میرے بعد شادی کریا جے ام البنین نہ اے وسیعتہ نے آخری میرے لو ایک نصیر نیوہ نہ کرے سرکار فرما دے تیرے بعد شادی دی لوڑ نہیں سین فرمایا میں تہاڈی لوڑ تو نہیں آکھیا مینوں لوڑ ہے تے فاطمہ نال شادی کریو بنو کلاب قبیلے دی ام البنین بی بی پاک دی کنیت ہے شہزادی دا نام فاطمہ ہے تے فرمایا کئی لوگ نے جنہاں مینوں خط لکھے رشتیاں واسطے میں قبول نہیں کیتے یہ تسی جنہاں دا نام پہ لیندے ہو کوئی خاص وجہ فرمایا وہ ساڈے گھر اگے بھی ہوندی تے میں وہ ٹردی دے قدم وینی مولا علی حیران ہو کے تے فرماندے نے جدنا محبت ہوئے دا چہرہ ویکھی دا تے تسی وہ دے قدم کیوں ویندے ہو فرمایا جس میرے ویڑے وی قدم چلدی ہے تے وہ رکھ دیئے تک کے بھی تھلے زینب دے قدم دا نشان نہ ہو سبحان اللہ توڑے سمجھ دی کیا ہاں جی ادب نال مصائب پڑھیا جا سکتا ہے ذاکر بیچارے کمزور نے دے ایمان نہیں کام کر رہے بڑیاں ذاکرہ منع کیتا بھی ایسا جملہ نہ پڑھو جدے چہل بیت دی توہین ہو نالے فضائل جنہ مولویوں نے ریجیکٹ کر دینا مقصر آہ کہ مصائب بیچو نہ نام مرادا تے یہ مضمون پڑھ دیں اور میں آپ سنے ہیں ایک ذاکر میں پڑھ دا بھی مصائب فضائل دی نفی چبڑا تینوں یہ تو نہیں پتہ نہیں لگا وہ انہاں دا مصائب وچ بھی فضائل ہے انہاں دے فضائل وچ مصائب ایک ذاکر دا میں نے جملہ پر سناندا کوئی ذاکر ہو پہ آندا اللہ کدی علی نو تھیاں ہی نہ دیندا نام ردا جے تھی علی دی نہ ہوندی تے کہہ دسنا اے حسین جتے آیا یزید اے جڑا ہے نا اٹھ کے ماتم کرو تے بیٹھ کے ماتم کرو تے اس طرح کرو تے اس طرح یہ دی پیٹ چڑھ گئی یہ قوم تے برباد ہو گئی اور قوم دا حق نہیں سی ذاکراں نو سمجھانا ممبر تے ذاکر دا حق سی قوم نو سمجھانا یہ بیچارے آپ ہی شدے وہ بھوک دے چکر جویں پے تے نکلدی نہیں پی ویسے ذاکراں نو پیسوں دی کمی نہیں انہاں دی اکھاں چوں بھوک نہیں پی نکل میں ذاکرین دا خلاف نہیں میں تے ذاکراں دی وکالت کرنا ہے
ਹੁਣ ਤੇ ਮੁਕੱਸਰੀਨ ਮੇਰੇ ਨਾਲ ਲੜਦੇ ਭਿੜਦੇ ਵੀ ਰਹਿੰਦੇ ਨੇ, ਲੇਕਿਨ ਮੈਂ ਮਹਿਸੂਸ ਨਹੀਂ ਕਰਦਾ ਇਸ ਗੱਲ ਨੂੰ ਬਈ ਇਹ ਭਾਵੇਂ ਲੜਦੇ ਰਹਿਣ, ਮੈਂ ਆਪਣੀ ਡਿਊਟੀ ਸ਼ੁਰੂ ਰੱਖਣੀ, ਕਿਉਂਕਿ ਜ਼ਾਕਰ ਦੀ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਮੈਂਬਰ ਤੇ ਮਸਾਇਬ ਪੜਿਆ ਜਾਂਦਾ, اور جس میں مصائب نہ پڑھی وے دا اس میں کربلا دا نتیجہ سامنے نہ ملا لوگ ذاکرہ نو چنگا نہیں سمجھتے، اس واسطے بھی انہاں دی چونکہ عزت نہیں ممبر تے ذاکر نو مولا اثر دیتا ہے، مولوی درس وچ بن جاندا، ذاکر درس وچ نہیں بندا۔ یہ الگ بات ہے کو پڑھیا لکھیا بھی ذاکر ہووے، لیکن ذاکر عطا نال بندا ہے، وہ درس جو نہیں ہوندی، وہ جتھے مصلی پا بوی اوتھے ہی آ جاندا۔ ٹائم نہ تہاڈا لواں، دو جملے میں اور عرض کرنا۔ پھر شہزادی پاک نو فرماندے نے بھی تسی آندے ہو تو ٹھیک ہے، یہ شادی کرن دی وجہ تیرے بعد تے بطول میرا وسن مک گیا، اتوں مولا علی رنے تے شہزادی پاک نا علی مولا لوگ ایک کے تے چوکھا رو پائے، فرمایا یار زندگی چ نہ روئے تے بہادر بھی سارے زمانے تو چوکھے، تے یہ نکی جی گل وچ تے کیوں رو پائے ہو؟ فرمایا روندا اس واسطے ہاں بھئی تیرا بابا ٹریا صدمہ بڑا ہے، مگر تو نال ہے، تیرے تعاون دی وجہ تو میں علی دین دے کام انہیں ہی کرتا رہا جی میں محمد دے بیڑے کردہ آئی، اور جیسے تو ٹر جاندی تے ساتھ تے مکہ۔ سارے مجمع دی تے میں ذمہ داری نہیں لیندا بھی یار بندہ سمجھے دا، مگر جملہ ایسا ہے جڑا سمجھے دا انہوں بڑی دیر تک یاد رہے۔ شہزادی پاک فرمایا تسی فکر نہ کرو، چوکھے چیت جدائی کوئی نہیں، میں انتظام تھوڑا کرنی۔ فرمایا کیویں؟ بی بی پاک فرمایا ادو میں بابے کو جان دی ادو میں عباس نو تھوڑے گھر بھیج دیا۔ جناب بطول نے عباس نا پہلو ہی رکھے، جڑے کپڑے سی کے جناب زینب نو دیتے اتھے بھی دسیا بھی عباس دے، تے پھر یہ پیغام بھی دیتا بھی غازی نے آکھی ماں دی آئی ہے میری قبر سنجانی میری زینب دی بھارت ہو۔ پھر جدو بی بی پاک آئے نے میں اور درمیان چو مضمون چھڑ دیتا، جس وے غازی پاک دی اماں آئے نے تے بی بی پاک آن کے تے دروازے اتے سر تر لیا، دہلیز اتے سر رکھ لیا، تے اتھے شہزادیاں کھلوتی جناب زینب و کلثوم سونی مسند سجا کے ماں آلی تے آندے نے ماں اتھے کیوں بہ گئے تسی اتھے آؤ ساڈی اماں دی جات ہے، ہاتھ جوڑ کے آندی وہ جات تہاڈی ماں دی، میں اتھے بان والی نہیں، میں تہاڈی کنیز ہاں، تے دروازے تے سر تاں رکھیا اللہ گواہ رہے میں قدم نہیں رکھے، سر رکھیا تے رکھے رہنا ہے۔ پھر اللہ بیٹا دیتا سرکار عباس حضور، وہ پھر شہزادیاں چک لینا، کدی جناب زینب کدی جناب کلثوم۔ میں اپنے مضمون دا سب تو بڑا جملہ ہون حق تے جے بہنا لانا ہے تے پھراواں چا لینا، کدی سرکار حسن کدی سرکار حسین۔ سرکار حسن ٹرے نانے دی قبر آ تے حسین آدھے نے مولا جی اجازت دیو تو میں بھی آواں، تے فرمایا تو تے غازی نو پیا کھڈانا ہے، تے تیری انگلی نب کے عباس پیا ٹردا تو خوش ہے، تے سرکار حسین آدھے نے کی ہویا خوش رکھنا تو خوش رکھی رکھنا، تسی اجازت فرماؤ تے میں غازی نو نال لے کے چلنا۔ فرمایا لکھ بسم اللہ، مینوں تکلیف ہوئے اگر بندہ گل نہ سمجھے۔ حسین بہ گئے تے سرکار عباس نو آدھے نے ایتھے میرے موڈیاں تے باؤ، عباس نو حسین موڈیاں تے بہا کے نانے دی قبر تے آئے تے سرکار حسن پہ آدھے نانا قبر چوٹ کے ویکھی جن موڈیاں تے تو چاندہ ہے اس عباس نو موڈیاں تے چایا ہے۔ جھوٹے اور بے غیرت تو بندے نے جڑے اندر غازی سید نے، یہ علی دا پتر تے سید ہے،
جنوں حسین موڈیا تے چاوے حسن چولی وچ کھڈاوے جیڑا دو اماماں دی چولی وچ کھیڈیا ہوئے تے دو اماماں نے اپنی چولی کھڈایا ہوئے جناب سجاد نو غازی چائی پھرے نے جناب باکر نو غازی چائی پھرے بندیاں دیا زباناں ود گئیاں منہ نال چوکھیاں عقیدت نہیں رہی علم دی روشنی بھی دوڑ لائی ہوئی عقیدت ختم ہو گئی چراغوں کے بدلے مکان جل رہے ہیں نیا ہے زمانہ نئی روشنی ایمان نو چھٹ کے علم وال دوڑ پے نے بندے آج دی مجلس میں بھی اعلان کرنا وسیم عباس دی آج کل دی مجلساں تے غور نہ کرو اور جا تک کہ انہوں پتہ ہی نہیں میں کی پیانا وہ مکسرین تو ڈریا اللہ فول مار دا پہ کدی کوئی گل کدی کوئی گل اور تو آدھاری ولی اللہ نہیں پڑھتے تو در گزر کرو سنیے نہ بھی تو گزارا کر لے دا بابیاں نہ بھی تو کر لے دا وہ بابیاں نہ گزارا کری دا انہیں پہلے دیو دسیا پہ ایسا پاکاں نو نہیں مننا وہ تو کراچی یزید زندہ باد دے نعرے بھی پہ مار دینے نال لگی انہوں دے اپنے ایمان انج مضبوط رکھو کڈے بندے سن ساڈے کول پڑھے ہوئے مولوی محمد بشیر صاحب مولوی محمد اسماعیل صاحب مرزا یوسف حسین علامہ خورشید اللہ علامہ نذیر حسین خیر اللہ پور والے ایڈے ایڈے بندے زیدی صاحب کی بلا علامہ محمد باقر ہندی صاحب ایڈے ایڈے عالم سن ہوں تو پتہ نہیں کالا علم آ گیا بندیاں کو ہوں تو خود نو آپ ہی عالم پہ آتے ہیں حالانکہ اجازت کی نشانی اگر کوئی عالم ہوندا تے توضیح المسائل دوجی کیوں لکھدا دو توضیحاں لکھنیاں شک وچ پاندیاں نے یاو سچی یاو اے سچی ہن جننے مجتہد نے ہونی ہے توضیحاں نے سچا کیڑا تے جھوٹا کیڑا واپس پھر چلے جاؤ اپنی پرانی شیعت والا اگر بچنا چاہتے ہو اپنی نسلوں کو بچانا چاہتے ہو تو خود تبلیغ کرو اپنی اولاد مجلس سے ہن مسائب بھی سننے والا رہ گیا باقی گلاں کوئی یا پھر کوئی ایسا عالم دین ہوئے جڑا خود نو باب العلم دے دروازے تے طالب علم سمجھدا ہوئے وہ سچا ہوئے گا علماء وچ کمی باقی ہو ٹائم نہ تہاڈا لواں گلاں میں چوکیاں کر بیٹھا کہ شہزادیاں کدی چاہی رکھنا کدی شہزادیاں چاہی رکھنا جناب عمر بدین ایک دن پوچھیا فجر دا نکلے ہیں اپنے گھروں تے باہر سوڈی گھر ہو گئی کدھر ہیں غازی آکھا میں بہن دے کر گیا فرمایا بہن کیڑی آ آکھا جس سین زینب فرمایا جی زینب نو بہن سمجھنا ہے پھر تو حسین نو پھراوے سمجھدا ہوں تے غازی آنے جی وہ میرے بھائی نہیں میرے بادے دے بیٹے فرمایا اتھے کھڑا ہو جا تے کھلو کے سبق یاد کر نہ حسین تیرا ویر ہے تے نہ زینب تیری بہن ہے حسین تیرا سردار ہے تے زینب تیری سین حیدر شاہ میں ذاکرہ واسطے جملہ کھلگائی نے دہرایا جے جڑا میں پڑھ لگا غازی عباس نے پھر یہ سبق ہی نہیں یاد کیتا 32 سال نوکری صدائی رکھیا اور جناب دا سلام پڑھ دیا زیارت پڑھ دیا جملہ ہوں دا السلام علیکہ یا عبد الصالح عبد الصالح سرکار عباس نے مولوی چلاکیاں لندا بھی نماز وچ علی دا نام نہ پڑھیا جے میں نہ غازی دا نام نہ پڑھیے نماز مکمل نہیں ہوندی جیڑا بندہ نماز پڑھدا او دی مکدی تاں مکمل ہی تاں ہوندی جے آکھے السلام علیکہ السلام علینا والے عباد اللہ الصالحین جے عباس دے بغیر مکمل نہیں ہوندی نماز علی دے بغیر کیویں مکمل ہو جاتی اور پھر ساری زندگی چاہے سکھ دا ٹائم آیا چاہے دکھ دا ٹائم آیا حسین آدھے نے تو میرا ویر ہے عباس آدھے آن میں نوکر بات ختم ہو زین تو لے پہ کربلا تے سرکار شبیر آئے جس میں جناب نے سار پاک چاہ کے غازی دا چوڑی وچ رکھا ہے تے فرمایا عباس میرے لو ویکھ میں آ گیا تے عباس آندے نے نوکر واسطے تکلیف نہیں کرنی گرمی بھی بڑی آئی تے 3 دنوں دے پیاسے بھی آؤ تو ساجو اگے اکبر بڑا اوکھا چایا تے میری لاش تے ان دی تکلیف نہیں کرنی نوکر واسطے دی تکلیف
منہ چومے عباس دا تے بڑے ہی رنا زہرا دا لال تے آندے نے میں تیریاں گلاں کتھے کتھے یاد کراں تیریاں میں کیڑی گلاں نو یاد کر کے رواں دا عباس تو آندا رہو میں نوکر ہاں میری ماں دس گئی تو میرا ویر ہے عباس میرے لو ویکھ تے صحیح تیرا آخری ویڑا ہے عباس عرض کیتی وے اکھاں وچ ریت بھی خون بھی اکھ کھلدی نہیں جناب نے اپنی ابا نال ویر دیاں اکھاں صاف کیتیاں 1.5 منٹ دی بات ہے تے 2 منٹ دا وقت ٹائم میرا ختم ہو گیا اکھی کھول غازی اکھی کھولیاں ویکھ کے تے روندیاں بند کر لیں تے آندے نے میرا اللہ شالا شریفاں نو اجڑیاں کوئی بھی نہ ویکھے شالا ہے قبول ہوئی شالا وستار ہے وین میں 2 پڑھنا چاہنا لیکن اس ویڑے میں وین شروع کرنا ہے جس میں مکمل مجمع عبادت شامل ہو گیا تو سا توجہ کافی کی تھی مگر میں چاہنا بھئی ہر بندہ وین کر کے روے سید زادے دی بڑی محنت ہے مولا دے مدا خان نے چوکھیاں بخت والے ہو بابا حیدر شاہ میں تواڈے چنگے ذاکر ہون دی دعا کرنا مشہوریاں دی میں نہیں کرنا اور اے میں ممبر تے غازی دا علم گواہ قسم چاہ کے دسنا بھئی رزق تانوں غازی انہاں دے دا جڑا تواڈیاں 7 نسلاں نہ ڈٹھا ہو مگر بندے کولوں نہ پنو کون کسے نو دے سکدا دین والا گھرانہ صرف اہل بیت نالے تسی تے سید ہو تہاڈا یہ معیار ہی نہیں کسے کے ترلے کرنے 500 اور بدا دے 1000 اور بدا چھوڑ اے گلاں چھٹیاں اے عزاداری وچ ذاکر دی شان کٹا رہی ہے آکھنا ہی بنتا میں دوران مسائب گلہ شروع کراں بہرحال ٹائم نہ لگا سرکار عباس حضور اکھی بند کیتیاں یا جناب فرماندے نے اکھاں بند نہ کر کیڑا چوکھا چیر ویندے رانا ہی کی دوجے جڑا چٹ ہے تو مین ویکھ تے میں تین ویکھاں نالے دووے پھرا کوئی اپنی منا تے کوئی میری مان غازی عرض کیتی میں دنیا تے آئی تہاڈیاں مننا تساں حکم کردے جانا تے میں مندے جانا فرمایا تیری کوئی حسرت ہے تے تو دس لے عباس رو پائے آندے نے مولا حسرت 32 سالاں چ کوئی نہ آئی اے ہونی بنی کیونکہ حسرت تے تاراں دی جے کوئی مینوں کمی ہوے تو اس سین دا پتر ہے تو ایڈا لاجپال ہے وہ میری اوقات تو 32 سال چوکھی عطا رہی تیری مینوں منگن دی لوڑ ہی نہیں رہی مینوں کوئی حسرت ہی نہیں اے ہون بنی حسرت جے پوری کرو تاں فرمایا 10 عباس آندے نے حسرت 32 سالاں چ کوئی ایسا وقت نہیں آیا تسی آئے ہو تے میں اٹھ کے تواڈے قدماں تے ہاتھ نہ رکھے 32 سال آج حسرت بن گئی ہے تسی بھی آ گئے ہو تے ہاتھ بھی نال نہیں اج میری حسرت ہے اپنے پیر نیڑے کر میں تیرے پیراں دیاں تلیاں چوماں صدقے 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 آواز آندی یہ پیر نہ چوم غازی تو میری داڑھی چوم عباس آندے نے تو تیری بہن چوم دیے فرمایا تو دوجے پاسوں چوم غازی آندا ایتھوں نکی بہن چوم دی فرمایا داڑھی نہ چومدا تو میرا متھا چوم رو کے آندا کیویں چوماں اے زہرا دی بوسا گا میں نوکراں میری قدم والی جائے مہربانی کرنا قدم نیڑے کر میں راج راج کے چمائیو میری حضرت حسین قدم نیڑے کیت عباس کدیا پیر چمدا کدیا چمدا آدھا نوکر تے راضی نہیں پیر چمدا رہی فرمایا عباس تو قدم پہ چمنا ہے ہو سکتا ہے آخری ساتھ ہے چمدا رہے پر ایک میری بھی حسرت مولا حکم کرو آواز یہ حکم کوئی نہیں پتر بطول دا منت کرنا ایک وری من بھرا ساد سیدان دا 32 سال نوکر صدائے میں حسین سکھدا بدا کدی بھرا سدیا
غازی آدھا مولا من تے اماں منع کیتا ہویا ہے، فرمایا ماں ہون آکھی پھرا صد سے مولا اماں تے مدینے رہ گی تسی نال نال ہے، فرمایا باویں پتر مری گئے نا آخر میں زہرا دا لال دس اماں ہون آکھی پھرا صد سے مولا جی میں تساں فرمایا سیدہ دا میری انگلیاں چویک علی دے بہادر پتر ویکھیا تڑپ کے آدھا ماں دی چادر دا واسطے ہاتھ پیچھے ہٹا لے سیدہ دا ڈٹھا کیا تے تڑپ دا کیوں ہے ڈھا مار کے آدھا تیری ماں دی قبر تے میری ماں دے وال کھول گئے زہرا دی قبر نو ہلاوے پے ہوندے نے غازی دی اماں دی حسین کی بنی فرمایا شمال لوے بی بی ڈٹھا ہے آدھی حسین بڑا لشکر فرمایا سارا لشکر نہیں ٹبے دے نال وے ختم ہوگی مجلس آخری میں ٹبے نال ڈٹھا دے سین آدھی مخدومہ ایک زخمی بندہ جس زخمی بندے نے جھولی سمایا ہے نالے روندہ ہے نالے ودا منہ چمکیاں دا ایک واری بھرا ساد میں غریب اس ویلے قبر چو آواز ہے جڑا زخمی ہے تیرا عباس جڑا روندہ میرا حسین حسین غازی نو آدھا بھرا ساد عباس آدھا ماں منع کیتا ام البنین میں آج تے تھم گیا کچھ ام البنین ہاتھ بن کے آدھی ہے تسا کی منگنا آئی منگن آڑے تے اسی ہیں تو آپ بھی سردار تیرا بابا بھی سردار تیرے پتر دیاں بھی سردار اسا منگنا آئی تسا کیوں منگنا فرمایا جدن مجبوری بنے ہر کوئی مانگ لیندے سین حکم کرو کی منگنا ہے فرمایا عباس نو آکھ جمیں آدھا حسین انجے مان ہو سکتا ہے عباس دے بعد میرے پتر غریب دی گل کوئی نہ منے سین آدھی میں تیانیاں دورے پتہ نہیں سنے نہ سنے فرمایا تو صد مار پہنچان دی میں زہرا زامین عزاداروں بھی حقل مار کے آدھی مار آدھی جمیں آدھا حسین صد 32 سالان دے بعد پہلی باری عباس دے منہ چ نکلے آئیو میرا نواب ویر آئیو میرا بادشاہ ویر شبیر پیٹ کے آنا جدے تیرے جویر کو سجان شائیاں تے مکیاں جے صدنیاں آگ آئیو میرا غریب ویر آئیو میرا پردیسی ویر حسین حکم دیتا عباس بھرا صدن لگ پیا 9 واری صدیا او دو خیمے دے در تو وین آیا ہے حسین آدھنے ہون چپ کر رہا ہوں میں راضیاں مکوانے آلے ہو حسین دے پاس وے کے غازیاں دے آگے حکم دین دے آؤ صددارہ ہون چپ کیوں کریں دے فرمایا میں تیرا سر چانا اپنے بازو تیرا کدرہ خیمے دا دروازہ وے تینوں آپ پہ پتہ لگ جاسی رومین آلے ہوئی تو عباس دا سار رکھیا حسین بلند کیتا ہے خیمے دا دروازہ ڈٹھا ہے تے بہنے سار تے قرآن رکھیا ہے عقل مار کی آدھی ان بھرا پیا صدمہ زینب کچھ نہ یا لگ دی ایک بری آگایو میری شام دی کہہ دن